السلام علیکم، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل تے۔ گرمی بڑی زیادہ ہو گئی اے، لہٰذا ساریاں نوں چاہیدا اے کہ پھرو ٹرو، انجوائے کرو، کولر چلاؤ، اے سی چلاؤ، کھلے خرچے کرو، گرمی توں بچو۔ اے سی اپنا مری ول بیشک پھرن ٹرن ٹر جاوو، زندگی اپنی پورے طریقے دے نال انجوائے کرو، نہ کوئی خرچیاں the tension لوو۔ زندگی مک گئی تے کی پتہ خرچے کنے کرنے نیں تے کدھر جانے نیں۔ اپنے آپ نوں بالکل پرسکون رکھو۔ تہانوں اس گل دا پتہ اے، جیویں اسیں سردیاں دے وچ سیکن لئی سورج لبھدے ساں، انج اج کل سانوں سیکن لئی سورج لبھدا پیا۔ لہٰذا چاہیدا اے اپنا آپ بچا کے رکھیے۔ جو دل چ آؤندا اے، جتھوں دل کردا اے، ٹھنڈا پانی پینا اے، شربت پینا اے، دودھ سوڈا، خوب انجوائے کرو اپنے ذہن دے مطابق۔ انج ای اپنے ذہن دے مطابق تسیں انجوائے کرو، جیویں کسے بابے ہوراں دو ویاہ کر لئے نا۔ اک پہلا ویاہ ہویا سی، کوئی 50-60 سالاں دی مائی ہوری سن، دوجی بعدوں کیتی اوہنے تے اوہ کوئی 20-22 سالاں دی کڑی چڑی سی۔ اوہ بابے ہوراں دے کتے حالات تھوڑا جیہا تنگ ہو گئے تے اوہناں نے ذہن بنا لیا کہ وچوں نا میں اک نوں چھڈ دیاں تاں گزارا ہووے گا۔ اوہ دوواں نوں اکٹھیاں کر کے اوہناں نوں آہندے نیں کہ بھائی، اک نوں چھڈن the time آ گیا وے، میرے تے تھوڑا جیہا مشکل وقت اے، اپنا دھیان کر لوو، میں تہانوں کوئی 5-7 دن، 10 دن ٹائم دینا واں، ازما کے چیک کر لینا، ویکھ لینا واں کیہڑی میرے قابل اے، کیہنوں میں رکھنا اے، دوجی نوں میں چھڈ دینا جے، ذہن بنا لوو۔ اوہناں کہیا، چلو ٹھیک اے، جیویں تہاڈا حکم اے۔ اوہ بابے نے 10-10 ہزار روپیہ دوواں بیبیاں نوں دتا، آپ 10 کو دناں لئی کتے وانڈھے ٹر گئے۔ اور 10 دن رہ کے جدوں واپس آئے تے جیہڑے مائی ہوری سن نا، اوہناں نے 10 کو ہزار دے وچوں نا بڑا گھٹ کے ہتھ رکھیا تے 4-5 ہزار روپیہ جے بچا کے رکھیا۔ جیہڑی کڑی چڑی سی نا، اوہنے 10 ہزار لا کے تے کوئی 5-7 ہزار روپیہ اتے الٹا قرضہ وی چاڑھ لیا سی۔ اوہ بابے ہوری آئے، آ کے اوہناں نے اوہ دوواں دیاں گلاں سنیاں، ویکھیاں، اوہناں نوں حساب لگا کہ بھائی، مائی نے گزارا اپنا ٹھیک کیتا اے، بڑا ہتھ گھٹ کے رکھیا اے ایہنے ایہو جیہا مطلب مشکل وقت دے وچ۔ لہٰذا مائی تے اپنا گزارا کر لے گی، آہ جیہڑی کڑی چڑی ایہدا خرچہ چوکھا اے تے میں ایہنوں نہیں چھڈ سکدا۔